حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ دے دوارے تے باہرلے پاسے شکر لے کے بیٹھے نیں بھائی جی۔ انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں، جس کا انتظار تھا وہ بھائی آ گیا ہے۔ فیر 5 محرم نوں پہلا بہشت ہوندا اے۔ پہلا بہشت ہوندا۔ ہاں جی، پنج بہشت ہوندے نیں۔ اچھا۔ 10 محرم تک۔ اچھا۔ تے اس توں بعد فیر اگے آؤ۔ ہاں، بہشتی دروازہ کیہڑی سائیڈ تے؟ ایہدا آغاز ہوندا اے، دروازہ کھلدا اے۔ اچھا، سال بعد ایہہ دروازہ۔ جیہڑے تالے لگے کھڑے نیں، ایہہ اگلے سال، جی، جی۔ 5 محرم نوں کھلے گا۔ 5 محرم نوں کھلے گا۔ باب جنت تسی دیکھ رہے نیں، بہشتی دا دروازہ جیہڑا اے نا، جی، جی۔ ایہہ اگلے سال محرم الحرام دے ایہہ 5 روز نوں، ہاں جی، 5 بہشتی دروازہ کھلے گا۔ ایہہ تسی دیکھ رہے نیں۔ جنت دا دروازہ اے۔ محرم الحرام دی 5، 6 سال تک تے بہشت کھلدا اے۔ یا قمر شریف والے اوہناں دی اسی دربار تے پہنچے آں۔ تے ادھر اسی تھوڑے نوٹاں دی برسات تسی دیکھ پئے نیں۔ یقیناً حضرات جیہڑے نیں، ایہہ مسجد بڑی اچی تے بڑی کھلی۔ حضرت بابا فرید الدین گنج شکر دے دربار دے مغرب والی سائیڈ تے بنی ہوئی اے مسجد دا۔ تے ایہہ حضرت بابا فرید الدین گنج شکر جدوں ایتھے ڈیرا لایا ہا، ایہہ اودوں دی مسجد اے؟ جی، جی، اوہ ایتھے سی، ایہہ دوبارہ تیار ہوئی کھلی سطح دے وچ۔ اچھا۔ کیونکہ ایہدے اوپر وی لوک نماز پڑھدے رمضان شریف وچ جمعے تے۔ محمد فیضان وضو کر کے باہر آ گیا اے تے حضرت بابا فرید الدین گنج شکر دے دربار تے اسی پہنچ آئے آں۔ اگے قوالی جیہڑی نا ہوندی پئی اے تے اگے بابا فرید الدین گنج شکر دا۔ جی، انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں، جس کا انتظار تھا وہ بھائی آ گیا ہے۔ السلام علیکم۔ جی، اعجاز بھائی ایتھے پاک پتن شریف رہندے نیں، حضرت بابا فرید الدین گنج شکر دی نگری تے، تے ایہناں نوں اساں ایتھے بلایا اے، ایہناں دی بڑی مہربانی، ایتھے تشریف لیائے نیں۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ، ایہہ ڈھکیاں چاڑھیاں اک بڑی مشہور قوالی اے۔ تے اعجاز بھائی، ایہہ میلہ کدوں لگدا اے حضرت بابا ایہہ فرید؟ جی، 25 چند دی میلہ لگدا اے تے تقریباً 15 دن میلہ رہندا اے۔ اچھا۔ تے پہلی محرم توں سٹارٹ ہوندا اے۔ اچھا۔ 5 محرم تک محفل سماع رہندی۔ ماشاءاللہ۔ فیر 5 محرم نوں پہلا بہشت ہوندا اے۔ پہلا بہشت ہوندا۔ ہاں جی، پنج بہشت ہوندے نیں۔ اچھا۔ 10 محرم تک۔ اچھا۔ تے اس توں بعد فیر اگے آؤ۔ ہاں، بہشتی دروازہ کیہڑی سائیڈ تے؟ بہشتی دروازے دی طرف سانوں اعجاز بھائی لے کے جا رہے نیں تے اسی تہانوں باب جنت۔ ایہہ بہشتی دروازہ اے۔ اچھا۔ ایہہ 10 محرم نوں ایہہ بند ہو جاندا اے، فیر سال بعد جدوں محرم دی، 5 محرم نوں فیر ایہدا آغاز ہوندا اے، دروازہ کھلدا اے۔ اچھا، سال بعد ایہہ دروازہ۔ جیہڑے تالے لگے کھڑے نیں، ایہہ اگلے سال، جی، جی۔ 5 محرم نوں کھلے گا۔ 5 محرم نوں کھلے گا۔ باب جنت تسی دیکھ رہے نیں، بہشتی دا دروازہ جیہڑا اے نا، جی، جی۔ ایہہ اگلے سال محرم الحرام دے ایہہ 5 روز نوں، ہاں جی، 5 بہشتی دروازہ کھلے گا۔ ایہہ تسی دیکھ رہے نیں، حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے در تے اسی آئے آں تے عقیدت مند حضرات کافی سارے، ساڈے بھائی اعجاز ساڈے نال ہیلپ کر رہے نیں ولاگ بناون دی۔ ایہناں دی مہربانی اے، ایہناں دا احسان اے کہ ساڈے نال آئے نیں۔ جنت دا دروازہ اے، محرم الحرام دی 5، 6 سال تک۔ داخل ہوندے نیں، اس پاسوں دروازے داخل ہوندے؟ سال بعد۔ سال بعد۔ ہاں جی۔ تے اس وڈے دروازے لوں اوہ نکلدے۔ سوے مہینے بعد کھلے۔ اچھا، سوے مہینے بعد فیر کھلسی۔ ہاں جی، تقریباً ہور 10 دن تک کھلے۔ اچھا۔ ہاں جی۔ تے اس توں اگے تہانوں اسی ایہہ باہر دا وزٹ کرانے آں، تہانوں اسی باہر دا دکھانے آں کہ کتنے عقیدت مند حضرات آئے نیں۔ اوہ بابِ جنت دروازہ جیہڑا بہشت دا دروازہ ہے، اس سائیڈ دی طرفوں۔ بسم اللہ۔ ایہہ سوے مہینے تک ایہہ دروازہ کھل جائے گا، فیر پورا سال بعد ایہہ اللہ تعالیٰ ساڈی حاضری قبول کرے۔ ایہہ محرم الحرام دے مہینے توں بعد ایہہ سوا مہینہ ایہہ دروازہ بند رہندا ہے، تاں کر کے اسی اندر دا دیدار جیہڑا ہے نا، حضرت بابا فرید الدین گنج شکر دا تہانوں اسی اندر دا وزٹ نہیں کروا سکے۔ اس کر کے ایہہ باہروں باہر تہانوں اسی دیدار تے عقیدت مند حضرات دکھا رہے ہاں۔ حضرت بابا فرید الدین گنج شکر نے سانوں مسلمان کیتا ہے تے اسی اوہناں دی پیراں دی خاک ہاں، اوہناں دی مہربانی سانوں، ساڈے تے اللہ دا کرم ہے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ، ایہہ پاک پتن دے وچ ایہناں دی نگری ہے۔ ایہہ موج دریا ہے۔ موج دریا دا۔ ایہہ بڑا اچا دربار ہے، جی، بڑا ایہہ عرصہ دراز ہے پرانا۔ جی جی، ایتھے سرکاراں دے ساری فیملی نے۔ اچھا۔ ہاں جی۔ حضرت بابا فرید الدین گنج شکر دے۔ سارے ہی فیملی۔ ٹھیک ہے۔ تے حضرت صابر پیا دا کیہڑی سائیڈ تے؟ اوہ تہانوں میں لے کے چلنا اگے، صابر پیا دا ادھر ہے۔ اچھا، اس سائیڈ تے۔ جی جی۔ رات میلے دا سماں ہوندا ہے۔ جی۔ تے زائرین جیہڑے نیں پورے۔ اج جمعے رات دا دن ہے تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے در تے ایویں ہی رونقاں لگیاں رہندیاں نیں بزرگاں دے در تے، تے سدا ایہناں دے جیہڑا ہے نا دواریاں تے ایہہ اللہ دی ذات پاک نے عبادتاں the time مقرر کوئی نہیں، ایہناں دیاں ایہہ درگاہواں تے، ایہناں دے دربار تے عبادتاں۔ سانوں حضرت بابا فرید الدین گنج شکر دے دربار توں بعد اعجاز بھائی ساڈے نال حاضر کیتی ہے، حضرت صابر پیا کھنڈے شریف والے، اوہناں دی اسی درگاہ پہنچے ہاں۔ تے اگر تسی تھوڑا جیہا نوٹاں دی برسات تسی دیکھ پئے نیں، عقیدت مند حضرات جیہڑے ہن، تے مسجد بڑی اچی تے بڑی کھلی۔ حضرت بابا فرید الدین گنج شکر دے دربار دے مغرب والی سائیڈ تے بنی ہوئی ہے تے ایہہ پاک پتن شریف، ضلع پاک پتن شریف دے وچ حضرت بابا فرید الدین گنج شکر دا مزار ہے تے ہر سال محرم الحرام دے پنجویں، چھیویں، ستویں، اٹھویں، نوویں نوں عرس مبارک لگدا ہے۔ تے تھوڑا جیہا مسجد نوں اعجاز بھائی اندروں تھوڑا جیہا وزٹ کر لئیے۔ اعجاز بھائی دی مہربانی جیہڑے ساڈے نال ماشاءاللہ کتنے عقیدت مند حضرات سارے مسجد دا۔ ایہہ حضرت بابا فرید الدین گنج شکر جدوں ایتھے ڈیرا لایا ہا، ایہہ ادوں دی مسجد ہے؟ جی جی، اوہ ایتھے سی، ایہہ دوبارہ تیار ہوئی کھلی سطح دے وچ۔ اچھا۔ کیونکہ ایہدے اوپر وی لوک نماز پڑھدے رمضان شریف وچ جمعے تے۔ اچھا، ڈبل منزل ہے؟ جی جی، ڈبل سارا۔ اچھا۔ ڈبل فرش۔ ٹھیک۔ کھلے نماز۔ ایہدے بعد سامنے ڈھکی آ جاندی، دیوان صاحب، سارا نظام ڈھکی دے۔ ایہہ تسی پچھے بلڈنگ دیکھ رہے نیں، ایہہ ڈھکی ہے۔ دیوان صاحب حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے ایہہ نگری دے جیہڑے ایہہ پیر الدین، معزز، جیہڑے ہن پیر صاحبزادے، اوہناں ایہہ سارے ایتھے اوہناں دے رہائش ہے۔ حضرت صابر پیا کلیئر شریف والے، اوہناں دے نال دربار شریف کم شروع اے۔ مزید آن والے دناں وچ ماشاءاللہ بہت زیادہ چینجنگ ہوئے گی۔ اچھا، تے اعجاز بھائی دا بہت اسی شکر گزار ہاں۔ بزرگاں واسطے لفٹ دا انتظام اے۔ اچھا، ایس سائیڈ توں؟ جی جی، ایہہ سامنے اگے آ جاؤ۔ ہاں۔ ایہہ سامنے لفٹ دا اے۔ ماشاءاللہ۔ زائرین جیہڑے نیں، سیڑھیاں نہیں جیہڑے چل نہیں سکدے، اوہ واسطے وی وہیل چیئر ٹوٹل انتظام اے۔ ماشاءاللہ، ایہہ لفٹ دا وی انتظام اے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے منن والے حضرات جیہڑے نا، اوہناں دی حاضری توں نہ رہ جاون۔ تے ایتھے اعجاز بھائی، تھوڑا جیہا ایتھے لین۔ فیضان، آ جا۔ حضرت بابا فرید الدین گنج شکر دے نال دربار جیہڑا نا صابر پیا دا تسی دیکھدے پئے نیں تے لہندے والے پاسے مسجد اے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے دربار تے باہر اسی آ گئے ہاں۔ عقیدت مند حضرات کتنے آ گئے نیں سجدہ سلام کرن۔ حضرت بابا فرید الدین گنج شکر سانوں مسلمان کیتا ہا۔ پاک پتن دے وچ حضرت بابا فرید الدین گنج شکر دا مزار۔ حضرت صابر پیا دے دربار تے اسی پہنچ آئے ہاں تے اگے جیہڑا ہے نا دربار حضرت بابا فرید الدین گنج شکر، اوہ تہانوں وکھانے آں اسی۔ اعجاز بھائی، نہیں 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 نہیں، کھانے دی کوئی نہیں ضرورت۔ اعجاز بھائی دی مہربانی، ایویں اوہناں آکھیا بھئی خالی نہیں جاون دینا۔ اک نمبر کوک جیہڑی ہے نا سانوں ڈرنک کروا رہے نیں۔ تے پاک پتن حضرت بابا فرید الدین گنج شکر دی نگری تے اسی آئے کھڑے ہاں تے دربار شریف دا تہانوں وزٹ کروا رہے ہاں تے اگے چل کے تہانوں بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ دے دوارے تے باہرلے پاسے کوئی شکر لے کے بیٹھے نیں بھائی، تے اگے بازار چ اسی جا رہے ہاں۔ حضرت بابا فرید الدین گنج شکر دے دوارے تے، در تے اسی آئے ہاں تے ایتھے اساں آ کے رحمت ہی رحمت دیکھی اے۔ اللہ دی ذات پاک دی اتنی رحمت برس رہی اے۔ تسی دیکھ رہے نیں ساڈے کپڑے کس طرح لہرا رہے نیں۔ ایہہ رحمت دی ہوا اے، باب جنت دی ہوا اے۔ سانوں اللہ دی ذات پاک دا ساڈے تے بڑا کرم اے، حضرت بابا فرید الدین گنج شکر سانوں مسلمان کیتا تے اسی اوہناں دے تا قیامت منن والے ہاں۔ بھائی تھوڑا تے اعجاز بھائی ایتھے ایسے نگری دے رہائشی نیں، ایہناں دا اسی احسان مند ہاں، ایہناں دا اسی بڑا شکریہ ادا کرنے آں دل دی گہرائیاں نال کہ ایہناں ساڈے نال آ کے ساڈا ولاگ بنایا اے۔ دیکھن والے ناظرین انڈیا، بھارت توں، پاکستان توں، دبئی توں، فلسطین توں، اٹلی توں، جرمنی توں، ٹوٹل باہر دیاں کنٹریاں دے لوک جیہڑے ساڈے ولاگ نوں ویکھدے نیں، اسی تہانوں حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ دی پوری داستان، پورا دربار دا وزٹ کروایا اے۔ اعجاز بھائی the help نال، ایہناں دا اسی دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنے آں۔ تے اج تک ولاگ کرنے آں ایتھے ختم۔ تہاڈے کول تہاڈا پیر محمد یار کھٹیانہ لے لے اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔